والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون آمنت بالله صدق الله مولانا العظيم يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نبر القمر لا يمكن الثناء كما كان حقه بعد از خدا بزرگ توئی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکساں را پیر کامل کاملاں را رہنما ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما السلام علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلاۃ والسلام علیکہ یا رحمت للعالمین آلِ نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا نبی کا گھرانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی کا گھرانہ خدا کی قسم کھا کے کہتا ہوں یار خدا کی قسم کھا کے کہتا ہوں یار ہے زینب کا نانا بڑی شان والا ہے زینب کا نانا بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی کا گھرانہ جو بہلول دیکھا تو سبحان اللہ کیا چٹو سبحان اللہ سبحان اللہ جو بہلول دیکھا تو
دیوانہ آئے علی کا دیوانہ مزہ لگے علی کا دیوانہ بڑی شان والا سارے علی دے دیوانے بیٹھے نے علی کا دیوانہ بڑی شان والا نبی کا گھرانہ جو گم تھی اندھیرے میں وہ شے مل گئی ہے جو گم تھی اندھیرے میں وہ شے مل گئی ہے تیرا مسکرانا بڑی شان والا آقا تیرا مسکرانا بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا نبی کے صحابہ سبھی معتبر ہیں سبھی معتبر ہیں سبھی معتبر ہیں نبی کے صحابہ سبھی معتبر ہیں نبی کے صحابہ سبھی معتبر ہیں سبھی کا یارانہ بڑی شان والا نبی کا یارانہ بڑی شان والا ہے یہ آستانہ بڑی شان والا جو مل جائے حاکم مدینے میں مدفن مدینے میں مدفن جو مل جائے حاکم مدینے میں مدفن تو پھر ہو ٹھکانہ بڑی شان والا تو پھر ہو ٹھکانہ بڑی شان والا تو پھر ہو ٹھکانہ بڑی شان مل کے تو پھر ہو ٹھکانہ بڑی شان والا حضرات ذی وقار قابل قدر دوستو واجب الاحترام میرے محترم مکرم مار سلطان صاحب جناب یاسین صاحب اور جملہ ذی وقار سامعین دعا کرنا اللہ کریم اے جڑی اج دی محفل پا کے سرزمین شاہپور شہر خوشاب اے منعقد ہے اور مینوں جتھوں تک یاد پیندا ہے کہ میں اج تو 18 سال پہلے تقریباً سن 2008 وچ 9 وچ آیا سا اس تو بعد بے شمار مرتبہ آیا مینوں بچہ جم کے 18 سالاں جوان ہو جاندا جے میں ہر سال نہیں آیا تے کم و بیش جے 2 سال بعد بھی آیا تے بچہ جم کے 18 سالاں جوان ہو جاندا تے 18 سالاں دا 36 سالاں دا 36 سالاں دا ڈبل ہو جاندا ہے تے ہن تساں مینوں جان دے ہو میں تانوں جاننا وا میں چاہنا وا کہ جنہ چر بیٹھیے ذوق نال بیٹھیے رب کائنات نے فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات فرمایا نہ آکھیا جے سبحان اللہ ولا تقولوا نہ آکھیا جے لمن يقتل جڑے قتل کر دتے جان فی سبیل اللہ اللہ دے رستے وچ سبحان اللہ اموات مردہ انہاں نوں مردہ نہیں آکھنا بل احیاء ولکن لا تشعرون فرمایا زندہ نے تساں بے خبر ہو بے شک زندہ نے تساں بے خبر ہو علامہ مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ نے تفسیر نعیمی دے اندر فرمایا ولا تقولوا نہ آکھو اے دا حکم انج ہی ہے جویں ایک اللہ تو علاوہ اسی دو رب نہیں نہ مان سکتے سبحان اللہ ایک اللہ تو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق ایک اللہ
دا تو علاوہ جویں دو رب نہیں نہ من سکدے ولا تقولو جڑا اس آیت دا انکار کر کے فرمایا اللہ آکھیا نہ آکھیا جے انہاں نوں مردہ جڑے شہید ہو جان اللہ دے رستے وچ قتل کر دتے جان جویں ایک اللہ نو چھڈ کے دو رب مننے بندہ کافر ہو جاندا علامہ مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ تفسیر نعیمی اندر ولا تقولو دی تفسیر فرماندے آپ فرماندے نے جڑا شہید نوں پھر جان بوجھ کے آیت دا انکار کر کے آکھے بھی نہیں میں شہید نہیں مرنا اینوں میں مردہ ہی مرنا فرمایا او بھی کافر ہو جاندا او بھی کافر ہو جاندا میں بیان کرنا چاہنا اہل یقین جڑے یقین دے منصب تے فائز ہون اگر انہاں دے قریب موت آ جائے تے موت بھی حیات وچ بدل جاندی ہے سبحان اللہ پہلا جملہ یاد رکھی میں اللہ دا قرآن پڑھن لگا لا ریب کتاب پڑھن لگا منبع نور و ہدایت کتاب پڑھن لگا سچی تے سچی کتاب پڑھن لگا میں دسنا ہے کہ جڑے اہل یقین نے انہاں دے قریب موت آ جائے تے موت دی کیفیت بدل جاندی ہے حیات دی کیفیت بدل جاندی ہے یقین والے ہوندے کون نے لا ریب کتاب نو کھولیا تے پتہ لگیا رب کائنات نے یقین دی اے جڑی اصطلاح ہے نا اینو تین جگہ تے ایکسپلین کیتا سورۃ التکاثر دے اندر کلا لو تعلمون علم الیقین سبحان اللہ اللہ کریم نے علم الیقین دی ٹرم یوز فرمائی قرآن اندر لا ریب کتاب اندر دوسری ٹرم سورۃ التکاثر دے اندر اصطلاح اللہ کریم نے ایکسپلین فرمائی فرمایا ثم لا ترونها عین الیقین عین الیقین عین الیقین ثم لا ترونها عین الیقین یعنی دوسری اصطلاح عین الیقین پہلی سی علم الیقین دوسری عین الیقین اور سورۃ الواقعہ دے اندر رب کائنات نے اسے یقین دا ایک درجہ ایکسپلین کیتا فرمایا ان ھذا لہو حق الیقین سبحان اللہ ہاتھ چوک کے آنکھوں نا سبحان اللہ سبحان اللہ تین ٹرمز لا ریب کتاب نے استعمال فرمائیاں کیڑیاں پہلی علم الیقین اچھی بولو سبق یاد کرو کیڑی علم الیقین دوسری کیڑی عین الیقین تیسری کیڑی حق الیقین اچھا موت دے حوالے نال اگر کوئی بندہ آکھے کہ یار میں پڑھیا ہے کہ بندہ موت آنی ہے بندے مر جانا اینو کہندے نے علم الیقین سبحان اللہ موت دے حوالے نال کسے جگہ تے کتاب وچ بندہ پڑھے بھی موت آنی ہے اے وے علم الیقین یقین کر لوے موت علم آ گیا اس علم تے یقین ہو گیا پہلا درجہ ہے اگر کوئی بندہ سامنے بیڈ تے فوت شدہ پیا ہوئے ڈیڈ باڈی پئی ہوئے بندہ ویکھے اکھاں نال ویکھ کے ہن کلا علم نہیں نالج نہیں بلکہ ویکھ کے اکھاں نال اوے عین الیقین یعنی کلا علم تے اکتفا نہیں اونے ویکھیا بندہ فوت پیا ڈیڈ باڈی پئی اونے آکھیا یہ عین الیقین یعنی یقین دا دوجا درجہ ہے سبحان اللہ پہلا درجہ علم الیقین دوجا درجہ عین الیقین ہن تیجا درجہ ہے اگر کسے بندے دے ہتھاں وچ مہینہ اپنے باپ نو ماں نو ہاسپٹل چ لے کے بیٹھا رہے او دی میڈیسن استعمال کرے پھر اوکھے ساہ لوے پھر دنیا تو جاوے بندہ او دے ہتھاں وچ دم لوے یعنی کسے شے نو انچاں ٹیپاں نہ پورا مل لینا چنگی طریقے نال اینو کہندے نے حق الیقین سبحان اللہ بعض بندیاں نو سمجھ نہیں آئی تے اے مائک ہے نا اگر کوئی آکھے کتاب وچ مائک ہے آکھے جی علم آ گیا یقین آ گیا علم الیقین اگر اس مائک نو دوروں بیٹھیاں ویندے ہو پے عین الیقین اکھاں نال ویکھ لیا تے جے مستری صاحب مائک نو کھول کے اے دے وچ ہر شے ویکھ لین کیڑی شے کتھے وے اینو کہندے نے حق الیقین سبحان اللہ اینو کی کہندے نے حق الیقین میں علم الیقین عین الیقین تے حق الیقین اینو موت دا چشمہ لا کے میں قرآن مجید فرقان حمید وچوں 5 تن پاک دے نام دیاں 5 مثالاں پیش کراں گا سبحان اللہ جڑے کہندے نے اسی قرآن سنا گے تو سبحان اللہ آکھے گا اچھی طرح سبحان اللہ آکھو سبحان اللہ آؤ پھر میں لا ریب کتاب پیش کرنا منبع نور و ہدایت کتاب پیش کرنا سچی تے سچی کتاب پیش کرنا رب کائنات نے سورۃ البقرہ دے اندر آیت نمبر
259 رب کائنات نے حضرت ابراہیم پیغمبر علی نبینا و علیہ السلام دا علم الیقین عین الیقین تے حق الیقین دا درجہ رب کائنات نے ایکسپلین کیتا مائک دی گین تے ماسٹر اور ہن ذرا میرے ال پوری طرح توجہ رکھیا جے شاہپور شہر دی سرزمین تے بیٹھن والےو میں تواڈے کولوں تقاضا صرف سبحان اللہ دا کرنا گل سمجھ چاہے تے توجہ کریا جے کلا سر نہیں لانا سبحان اللہ آکھنا جے پھر میرے کولوں جویں مرضی خطاب سن لیں جے سم ممدک بیٹھے رہو گے تے بدر شاہ دا مزاج انج دا نہیں جدوں بندے دا مزاج نہ ہوے تے پھر خطاب نہیں ہوندا پہلی مثال پیش کرنا رب کائنات فرماندا ہے لا ریب کتاب اندر سورۃ البقرہ آیت نمبر 259 اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ علی نبینا و علیہ السلام نے رب کائنات دی بارگاہ وچ عرض کیتی مولا رب ارنی کیف تحیی الموتى میں ویکھنا چاہنا کہ تو مردیاں نو کیویں زندہ کرنا ہے رب کائنات سونیا مردیاں نو کیویں زندہ کرنا ہے کیف بمانا کیفیت اے دا مطلب اے نہیں کہ میں ابراہیم تے ایمان ہی نہیں رکھدا اللہ یاذ باللہ کہ تو مردہ زندہ کر سکنا ہے کہ نہیں کر سکدا نہ کیف بمانا کیفیت نبی اطمینان قلب تو بغیر نبی بندا ہی نہیں اے دا مطلب اے وے مولا میں ایمان تے رکھنا وا تو مردے زندہ کر سکنا ہے پر میں دیکھنا چاہنا کہ مردے زندہ کیویں کرنا ہے سبحان اللہ ادھر والے بھی آکھو سبحان اللہ سبحان میں اللہ دیکھنا چاہنا تو مردے کیویں زندہ کرنا ہے توجہ چاہنا صاحب علم لوگ بیٹھے ہو سبحان اللہ دی چھلا وے ویکھنا چاہنا کہ تو کیویں مردے زندہ کرنا ہے رب کائنات نے فرمایا میرے نبی ایمان نہیں ہے اطمینان نہیں یقین نہیں ہے اللہ دا قرآن آخدا ولکن لیطمئن قلبی آکھیا اطمینان قلب دا آخری درجہ چاہنا مطلب اے وے علم الیقین تو اگے نکلنا چاہنا عین الیقین دا چشمہ بھی نہیں بلکہ میں سونیا میں تیرا خلیل آنا جد الانبیاء وانا اس واسطے میں چاہنا وا کہ حق الیقین دا اعلیٰ درجہ او دے تے فائز ہو جاواں میں نبیاں لوکاں نو کہنا وا مرن تو بعد دوبارہ اٹھنا جے لوکاں نو آکھاں گا میں ویکھ کے آیا وا کہ ہاں رب کائنات مرن تو بعد زندگی دیندا ہے اکھاں نال ویکھنا چاہنا کیویں دی کیفیت ہے تاکہ میں لوکاں اگے ایکسپلین کر سکاں رب کائنات نے فرمایا سورۃ البقرہ دے اندر فخذ اربعۃ من الطیر اللہ دا قرآن آخدا 4 پرندے لے لے فصرہن الیک انہاں نو اپنے ول مانوس کر لے چھوٹے چھوٹے بچیاں نو لے لیں انہاں نو مانوس کر لیں او تینو جانن لگ پین تو انہاں نو جانن لگ پے گا او تیری بولی سمجھن لگ پین گے تو انہاں دی بولی سمجھن لگ پے گا جدوں جوان ہو جان گے انہاں دے پر پرزیاں تو تینو اویئرنس مل جائے گی تینو پتہ ہوے گا کیڑا پرندہ کتھے بیٹھا تے کیویں بولدا ہے تو انہاں تو مانوس ہو تیرے نال مانوس فصرہن الیک جدوں بڑے ہو جان انہاں نو ذبح کرنا ہے یا اللہ ٹھیک ہے میں ذبح کر لواں گا جدوں ذبح کرنا ہے انہاں دے سر اپنے قدماں وچ رکھنے نے انہاں دے اجسام جڑے نے انہاں دا قیمہ کر لینا گڈ مڈ کر لینا کلیجی پوٹا سارا گڈ مڈ قیمہ کر کے کھمب پرزے چنجا انہاں دا گڈ مڈ کر کے انہاں نو پہاڑاں دے اوتے کھلار دینا ہے مولا پھر کی کرنا ہے رب کائنات نے فرمایا ثم دعوہن یأتینک سعیا سبحان اللہ ہاتھ چوک کے آخنا سبحان اللہ سبحان اللہ اس مہینے دے اندر شاہپور شہر والے بڑے بڑے خطیب سنے ہون گے بڑے مائیے ٹپے پڑھن والے آئے ہون گے سوراں دے نشیب و فراز سنان والے آئے ہون گے میں اللہ دا قرآن پڑھ کے اج تانوں چیک کرن لگا واں کہ تساں رب دے قرآن نو سن دیو تے کیویں سن دیو میں دسنا چاہنا موضوع موت دے حق الیقین تو لے کے جانا ہے 5 تنہ پاک دے نام دیاں 5 مثالاں دے کے میں حسین ابن علی دے شہادت دے منصب نو حق الیقین دے چشمے نال تانوں وکھانا چاہنا کہ میرے حسین دا یہ جڑا حق الیقین دا درجہ تے منصب شہادت دا وہ کنی عظمت والا ہے بعد وچ میں انشاءاللہ شہادت بھی بیان کرنی ہے میں چاہنا وا ذرا سبحان اللہ دی چھل بھی آندی رہے رب کائنات فرمائے انہاں پرندیاں نو گڈ مڈ کر لے ثم دعوہن یاتینک سعیا فرمایا جدوں انہاں نو آواز دیویں گا یاتینک سعیا تیرے ول دوڑ دے ہوئے چلے آن گے سرزمین شاہپور شہر والے
میں تانوں پوچھنا چاہنا پرندیاں دا کم اڑنا ہے یا دوڑنا ہے؟ پرندیاں دا کم اڑنا ہے۔ رب کائنات فرماندا ہے جدوں نبی تو انہاں نوں آواز دے گا پرندے اڑدے نہیں دوڑدے تیری بارگاہ وچ آ جان گے۔ سبحان اللہ۔ دل ٹھنڈا کر دیتا جے، دل چ ٹھنڈ پا دیتی جے۔ قرآن سنن والے لوکاں نوں دسن والے اہل سنت و جماعت دے مولوی کلے سراں تے مائیاں ٹپیاں نال ذکر حسین نہیں کردے۔ میں پہلا موضوع نوے انداز تیرے سامنے رکھن والا قرآن دیاں اوہی آیات نے جڑیاں تیرے اگے رکھاں گا۔ پہلے بھی پڑھنا سننا پر ریسیپی میری اپنی، ٹیسٹ میرا اپنا، ذائقہ میرا اپنا۔ ذکر حسین دے تناظر اندر اے ہوئی آیات نوں میں کوٹ کرن لگا تے مزہ لے لطف لے۔ رب کائنات فرمایا جدوں آواز دیویں گا تیرے ول دوڑتے ہوئے چلے آن گے۔ مولا موٹر وے بنیا جتھوں دوڑ کے آن گے، جی ٹی روڈ بنیا جتھوں دوڑ کے آن گے۔ نہ فرمایا پہاڑ نے پتھریلا علاقہ۔ میں آکھیا مولا اے کیویں دوڑ کے آن گے؟ سر تے نبی دے قدماں وچ نے، سبحان اللہ۔ سر تے نبی دے قدماں وچ نے۔ مار سلطان صاحب سر نبی دے قدماں وچ نے۔ فسرہن الیک دا ایک معنی اے بندا ہے انہاں نوں ذبح کر، ایک معنی اے بندا ہے انہاں نوں اپنے ول مانوس کر لے، دوجا معنی ذبح کر تے سر اوتھے ہی رکھ، انہاں نوں آواز دیویں۔ ہن کلے دھڑ پہاڑاں تے پئے نے، سر انہاں دے نبی دے قدماں وچ نے، پیر دے قدماں وچ نے۔ نہیں سمجھ آئی اچھی سبحان اللہ آکھی او سر انہاں دے حق الیقین والے، سبحان اللہ۔ حق الیقین والی شخصیت دے قدماں وچ نے، جڑا علم الیقین تو اگے عین الیقین تے وے، عین الیقین تو اگے حق الیقین تے وے، جدا نام ابراہیم خلیل اللہ جڑا مصطفیٰ دا دادا ہے، او جنوں رب کائنات نے ہنے ہنے خیوب تو پردہ اٹھا کے اے مرن تو بعد زندگی کیویں دیندا رب، او پردہ اٹھانا ہے۔ احیاء موتا دی آبزرویشن دا ویلا آ گیا ہے، احیاء موتا آبزرو کروانا ہے، احیاء موتا دا مشاہدہ کروانا ہے۔ احیاء موتا کنوں آکھیا جاندا ہے؟ مرن تو بعد دوبارہ زندہ ہونا، اے دے تے ایمان رکھنا۔ ساڈا ایمان بالغیب صدقے جاواں انہاں حق الیقین والیاں تو جڑے ایمان بالغیب والے نہیں بلکہ ایمان شہادت والے۔ سبحان اللہ۔ جنہ ویکھ کے ایمان لے آندا، بولو بولو جنہ ویکھ کے ایمان لے آندا ہے۔ ہن ذرا توجہ میرے وال رکھیں، میں تینوں نتیجہ دیواں۔ نبی دے پیراں وچ سر نے، ثم دعوہن یاتینک سعیا، فرمایا آواز دینا تیرا کام ہے، دوڑ کے تیری بارگاہ وچ آن گے۔ ہن شہزاد بدر شاہ دے ذہن وچ ایک بات آ گئی، مار سلطان جی سر تے اوتھے پے نے، اکھاں تے نبی دے پیراں وچ پیاں نے، انہاں دے کن تے نبی دے پیراں وچ، توجہ جانا، تے اکھاں تے نبی دے پیراں وچ نے، کن تے نبی دے پیراں وچ نے، تے سر تے نبی دے پیراں وچ نے۔ کلے دھڑ کیما بنا کے انہاں اے پہاڑاں تے رکھے ہوئے نے۔ میں سوال اٹھیا میرے تصورات دی دنیا اندر، اے مولا او جدوں نبی انہاں نوں آواز دے گا بن کناں دے نبی دی آواز سن گے کیویں؟ بن اکھاں دے حق الیقین والے دی بولی ویکھن گے کیویں؟ سن گے کیویں؟ راہ پہچانن گے کیویں؟ نبی تک توڑ منزل تے آن گے کیتے؟ رب کائنات فرماندا ہاں ہاں ثم دعوہن یاتینک سعیا، اے نبی یہ ہوئی تے تینوں وکھانا چاہنا وا کہ تیرے تک آن گے تے آن گے بھی اڑ کے نہیں، دوڑ کے آن گے تاکہ جگ نوں پتہ لگ جائے کہ جدوں حق الیقین والے خلیل اللہ دے قدماں وچ سر پیائے ہوئے تے جدوں نسبت آواز دی جاندی ہے حق الیقین والے ول، او پرندے بن اکھاں دے ویکھ لیندے نے، بن کناں دے سن لیندے۔ سبحان اللہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، شان اہل بیت۔ ماشاءاللہ مزہ آ گیا، میں نے پتہ لگ گیا۔ آج میں ذرا نبض تیری نبض تے ہاتھ رکھ کے پینترا بدل کے گل پیا کرنا وا۔ حق الیقین والا، علم الیقین تو عین الیقین تے حق الیقین دے اعلیٰ درجے تے فائز خلیل اللہ جدے پیراں وچ سر پے نے۔ توجہ میرے وال جانا، ایک جملہ ہور دینا چاہنا۔ حق الیقین والے دے پیراں اندر جس ویلے او چلدے ہوئے پرندے آ گئے، پرندے آئے، میں پوچھنا چاہنا حق الیقین والے دے قدماں وال پرندے آن، بن اکھاں دے ویکھ لیندے نے، بن کناں دے سن لیندے نے، تے خود حق الیقین والے
والے دیاں عظمتاں دا کی عالم ہوئے گا ایک اے حق الیقین والا جے گل نہیں سمجھ آئی اوکھی ہو جائے میں اے جڑی میں منزل تے پہنچانا چاہنا قرآن دیاں مثالاں دے کے میں امام حسین تک لے کے جاواں گا پہلا حق الیقین والا پیغمبر خلیل اللہ ہے جنہیں موت نو اکھاں نال ویکھیا جنہیں چنگی طرح ناپ تول کے ویکھیا کہ مردہ کیویں زندہ ہوندا ہے چونکہ موت دی کیفیت حیات وچ بدل جاندی ہے اونوں شہید آکھیا جاندا ہے سبحان اللہ اونوں شہید آکھیا جاندا ہے اونوں مردہ نہیں آکھنا اللہ فرماندا والا تقول لمن يقتل في سبيل الله سبحان اللہ حسین ابن علی نے مردہ نہیں آکھنا ذرا گل تر کر دیں پیر دے پیراں وچ سر پے نے مرشد دے پیراں وچ سر پے نے ذرا بولی لے لیے سلطان باہو دی سبحان اللہ بولی لے لیے اے تن میرا یہ بھی سننے والے آئے بیٹھے نا ہولی ہولی اٹھ کے نہ ٹر جان سارے قرآن سننے والے نہیں نہ بیٹھے انہوں نے سمجھ نہیں نہ ہوتی اے تن میرا اے چشمہ ہووے تے میں مرشد ویکھ لرچا چشمہ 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 سبحان اللہ لکھ لکھ ساڈا پیر حسین ہے نا سمجھا کر یار حق الیقین والا لکھ لکھ چشمہ تے ایک کھولا ایک جا پھر چین نہ آوے نا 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 سبحان اللہ اتنا ڈٹھیاں بھی سانو چین نہ آوے شاہپور شہر والے ساری ساری رات محفلاں سجان والے پیر حسین نو حق الیقین تے منصب تے ویکھن والے میں تینوں رزلٹ دیواں گا 5 تن پاک دے نام دے 5 حصے قرآن دے پڑھ کے انشاءاللہ میں یقین ہے پورا مجمع کھلو کے نعرے مارے گا تے بدر شالی دعاواں کرو گے لیکن گل نہیں ساری رات ذکر دیاں محفلاں سجا کے بھی اس کہنے اتنا ڈٹھیاں سبحان اللہ پھر چین نہ آوے تے ہو دیدار باہ تے میں نو لکھ کروڑا اوے ہزار ہو سبحان اللہ اللہ رب کتاب منبع نور
ہدایت کتاب سچی تے سچی کتاب اور رب دا قرآن پڑھنا سورۃ البقرہ آیت نمبر 259 سٹھن والے ہو سنن والے ہو اے پیغمبر خلیل اللہ دا ذکر سن لیا پتہ لگ گیا اے جنہاں دی اکھاں نہ ہون سر نہ ہوے بالکل او بھی چل کے حق الیقین والا آ جاندے نے تے خود حق الیقین والا داتا علی اجویری اگر قبر وچ پیا ہوے بابا فرید الدین گنج شکر اگر قبر وچ پیا ہوے حسین ابن علی اگر قبر وچ پیا ہوے مولا علی اگر قبر وچ پیا ہوے میں گل سوکھی کر دینا صدیق اکبر میں قبر وچ پیا ہوے فاروق اعظم قبر وچ پے ہون عثمان غنی قبر اندر جلوہ گار ہون سارے نبیاں دا نبی میرا مصطفی قبر وچ ہوے او جنہ پرندیاں نو آواز دے بن اکھاں دے ویندے نے بن کناں دے سندے نے اے تے ہے ہی اکھاں والے نے دنیا تے رہن تاں وی ویندے نے دنیا تو ٹر جان تاں وی خبراں رکھدے نے تاں خبراں رکھدے نے میں دسنا چاہنا اے دوجا مقام پڑھا حضرت عزیر نبی علیہ الصلوۃ والسلام قرآن دی دوجی مثال سن تے حسین ابن علی نو حق الیقین دا چشمہ لا کے ویکھی تینوں لطف آوے گا نویں ریسیپی دے نال بدر شاہ تیرے اگے گل رکھے رب کائنات فرماندا ہے ایک مرتبہ ایسا آیا حضرت عزیر نبی علیہ الصلوۃ والسلام بیت المقدس دے کولوں دی گزرے تے ویکھیا ہر شے ملیا میٹے رب دا عذاب آیا آبادیاں تباہ ہو گئیاں نبی نے ویکھیا عزیر نبی نے عرض کیتی مولا اے بندے دوبارہ ایتھے کیویں آ جان گے اے بستیاں کیویں آباد ہو جان گیاں اے تے ساری شے غرق ہو گئی ہے فاماتہ اللہ مئات عام ثم بعث اللہ دا قرآن ادھر اشارہ پیا کردا ہے رب کائنات نے فوری طور تے حضرت عزیر نبی درخت دے تھلے لیٹے ہوئے نے جدوں جا کے لیٹے ہاتھ دے اندر انگور نے تھوڑے جے انجیر نے تے انگوراں دا شیرہ یعنی او دا رس شربت آپ گدے تے سوار سن اے درخت تے تھلے جا کے لیٹ گئے انج کر کے او جناب شربت انجیر تے جو کچھ بھی ہاتھ چنگور سی ایک جگہ تے اس جگہ تے رکھ دیتا تو شادان اپنی سواری نو وکھریاں پن دیتا تے خیال آیا اے رب کائنات سونیا اے کیویں ساری دنیا پھر آباد ہوئے گی ایتھے لوگ کیویں آ جان گے اسی ویلے رب کائنات فرماندا فاماتہ اللہ مئات عام ثم بعث اللہ فرماندا ہے اساں عزیر نبی تے 100 سال واسطے موت طاری کر چھڈی ثم بعث پھر جگایا پورا 100 سال لنگ گیا 100 سال لنگن تو بعد اللہ دا نبی جس ویلے اکھ کھلی نا ثم بعث اللہ فرمایا نبی اے کنا کہ چر ہو گیا جد تو ایتھے لیٹیا سا اللہ دا نبی آکھدا یومن او بعد یوم پر عرض کر دے رے مولا بس ایک دن گزریا ہوئے گا یا ایک دن تو تھوڑا گزریا ہوئے گا رب کائنات نے فرمایا نا مئات عام فرمایا میرے نبی ایک دن نہیں 100 سال گزر گیا ہے تیرے تے موت طاری کر کے ثم بعث پھر تینوں جگہ چھڑیا ہے سبحان اللہ اچھا لائٹ چل دی ہے تو پیچھے پمکڑ آئے نے ادھی محفل پمکڑا نال پئی کھیل دی تساں دھیان نہیں کرنا تے میں گل کیویں سمجھانی دوجی مثال پیا دینا جدوں نبی نے آکھیا نا مولا یومن او بعد یوم میں ادھا دن یا ادھے دن تو تھوڑا اللہ نے پتہ کی فرمایا فانظر الی طعامک و شرابک فرمایا سونیا ویکھ اپنے کھانے وال تے پانی وال فرمایا لم یتسنا اے دے وچ بو بھی نہیں پئی آندی 100 سال لنگ گیا فریجاں تے کھانے رکھن والے 100 سال لنگ گیا لم یتسنا قرآن کہندا او دے چ تے سمیل ہی نہیں آندی پئی اللہ فرمایا ویکھ کھانے وال تے دوجے پاسے وانظر الی مارک فرمایا اپنے گدھے وال سواری وال تے ویکھ فرمایا وانظر الی العظام ان ہڈیاں وال ویکھ ہڈیاں گل سڑ گئیاں سی صدی لنگ گئی سبحان اللہ اللہ دے نبی آکھیا یا اللہ مینوں تھوڑا جا وقت گزریا ہوئے گا رب کائنات فرمایا نہیں تھوڑا وقت نہیں گزریا اللہ نے فرمایا میرے نبی ادھر ویکھتے صحیح وانظر الی العظام ہڈیاں وال ویکھ فرمایا کیف ننشزھا میں کیویں اٹھانا وا ثم نکسوھا فرمایا لحمن فرمایا پھر اے تے گوشت کیویں پہنانا وا توجہ کریا جس ویلے اے نبی کھانے وال ویکھیا تے کھانا تے بالکل ٹھیک ہے اور نبی نو وکھانا سی کہ واقعی 100 سال تیرے تے گزر گیا ہے وکھانا کیویں سی دوجے پاسے گدا گل سڑ کے ہڈیاں بن گئیاں سی گدا گل سڑ کے ہڈیاں بن گئیاں سی اے نبی نے ویکھیا ویندیاں ہی ویندیاں ہڈیاں کٹھیاں ہوئیاں انہاں تے گوشت چڑھیا گدا کن جھاڑدا ہویا اٹھ کے نبی دے سامنے کھڑا ہو جاندا سبحان اللہ ہائے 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 اللہ نے فرمایا نبی فانظر الی
इला तामे का व शराबे का अपने खाने वाल ते वेख ऐसा अपने पानी वाल ते वेख जेड़े मशरूबात कोल रखे सी मौला इत्थे खराब ही नहीं होया शाहपुर शहर आलियो जेड़ी शह नूं नबी दा हथ लग जाए ओ पीरां दे मुरीदो ध्यान मेरे अल तुहाडे गल उत्तों दी लंघ गई क्योंकि पीरां दी कबरां ते की लैण जांदे ते मरे पे ने ओ ते खत्म हो गए ने पीर सियाल दे मनण आलियो शहनशाह गोलड़ा दे मनण आलियो गौसे पाक दे मनण आलियो दाता अली हजवेरी दे मनण आलियो बाबा फरीदुद्दीन गंजे शक्कर दे मनण आलियो मैं कुरान पे पढ़ना रब आख्या फंजुर इला तामे का व शराबे का अपने खानी अल ते पानी अल ते वेख 100 साल लंघ गया कुछ भी नहीं होया इस वास्ते कि नबी दे हाथ विच सी हक्कुल यकीन वाले दे हाथ विच सी ऐनुल यकीन ते इल्मुल यकीन ते उत्ते हक्कुल यकीन दा दर्जा नबी दे हाथ लग गए पीर दे हाथ लग गए मुर्शिद दे हाथ लग गए ओए 100 साल दी सनत ते कुरान पिया देंदा है हाथ विच हाय हाय नबी दे हाथ विच पीर दे हाथ विच खाना टुर जाए 100 साल एक सदी दी सनत ते कुरान देंदा है तू किवें कहना कबरां वालियां कोल की जांदे हो ते पीरां दी बैत करन दा की फायदा सुभान अल्लाह नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी हुसैनियत मैं दसना है चाहना यार उज़ैर नबी दे हाथ नाल खाना लग जाए ते खाना 100 साल तक खराब नहीं होता क्योंकि खाने दी निस्बत हक्कुल यकीन नाल हो गई ते जिन्ना दी निस्बत मेरे प्यारे पीर हुसैन इब्ने अली नाल हो जाए उन्हां दा की मकाम होएगा उन्हां दी की अजमत होएगी मैं पीर हुसैन दी शान सजावी नाल बयान करना अल्लाह फरमांदा वला तक़ूलू लिमन युक़तलु फी सबीलिल्लाह अमवात इन्हां नूं मुर्दा ना आख्या जे इन्हां नूं मुर्दा ना आख्या जे मैं कुरान दे बस 2 मकाम पढ़ के खिताबत दा अंदाज बदल देना वक्त ज्यादा हो जाएगा अगे चलना दुआ मिसालां तो अगे पीर हुसैन तक लेके जानो रदी अल्लाह तआला नो अगलियां 3 मिसालां फिर पेंडिंग कर देना वक्त ज्यादा हो जाएगा वैसे मैं 5 मिसालां कुरान दियां देंदा ते फजर तक वेला हो जाएगा मैं चाहना वा ये बात समझाना कि हक्कुल यकीन दे दर्जे वाला जेड़ा एडी शान वाला है हाथ लग जाए खाना खराब नहीं होंदा ते गधे वल वेंदा ते गधा उठ के खड़ा हो जाता है मेरा पीर हुसैन इब्ने अली मुहर्रम दी 10 तारीख आ गई रक्स करन लग पई मौत सामने मौत बेनकाब हो गई हुसैन इब्ने अली खलोता है हक्कुल यकीन वाले बड़ियां शाना वाले नबी आए रसूल आए कदी खलीलुल्लाह कदी उज़ैर नबी आए कदी मूसा आए जेड़े हाथ लांदे सी ते ओ दिल का पिया मीने का या मूसा डंडा अज़दहा बन जाया करदा सी सुभान अल्लाह ओए डंडा ओदे विच मौत च ओदे विच अदम तो वजूद चल आ जांदा सी ओदे विच हयात आ जांदी सी ओ डंडा लाठी ओदे विच हयात आ जांदी सी हुण आ गई मेरे मुस्तफा करीम दे उम्मतियां दी वारी हुण आ गई हुसैन मिन्नी दी वारी आ गई हुण आ गई अक्से मुस्तफा दी वारी आ गई मजहर मुस्तफा दी वारी मजहर कमालात मुस्तफा दी वारी अक्से जमाले मुस्तफा दी वारी हुण आ गई क्योंकि मेरा हुसैन मेरे मुस्तफा दे कमालात अक्स बन के आए हुसैन मिन्नी मेरा मुस्तफा कहता है हुसैन मेरे विचों वे मेरे हुस्नो जमाल दा अक्स बन के हुसैन आ गया है मेरे जमाल दा तर्जुमान बन के हुसैन आ गया है मुस्तफा दे कमालात वेखने होण हुसैन च वेख लिया जे मुस्तफा दा हुसन वेखना होवे ते हुसैन च वेख लिया जे हुण यारो हक्कुल यकीन दा दर्जा इर्तिकाई मंजिलां तय करदियां आलम जौबन वल जा रहा है आलम शबाब वल जा रहा है इंज कह लो कि यकीन दा दर्जा आसमान यकीन ते विराजमान हो जा रहा है आलम जौबन ते जा रहा है इंज कह लो इल्मुल यकीन नु ऐनुल यकीन दा दर्जा ऐनुल यकीन तो हक्कुल यकीन दा दर्जा चलदियां तर्जुमान ने हुस्ने मुस्तफा वल जदों टुरिया है आखिरी हद्दां नु छूना चाह रहे 10 मुहर्रम दा दिन आ गया 10 मुहर्रम दा दिन आ गया मौत बेनकाब होके रक्ष करन लग पई हुसैन सामने आ गया मजा ले यार लुत्फ ले यार हुसैन ने अख विच अख पाई इश्क बोलिया मौत डर गई मौत घबरा गई मौत पीछे हो गई अकल बोली कुरान पढ़ कुल्लो नफ्सिन ज़ाइक़ातुल मौत हर नफ्स ने मौत
موت دا سبحان اللہ ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے نہیں گل نہیں سمجھ آئی کلو نفس ذائقۃ الموت ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے آل نال پیار کرنے والا عاشق بولیا انہیں آکھیا جدو حسین 10 محرم نو آیا نا سامنے موت بے نقاب ہوئی تے رقص کرن لگ پئی اکھ وچ اکھ پائی عشق بولیا موت گھبرا کے پیچھے ہوئی عقل بولی موت ڈردی نہیں نبیاں تے بھی قانون پورا رسولاں تے بھی قانون پورا عشق بولیا تے عقل بولی جدو مناظرہ ہویا نا تے بدر شاہ دی خطابت دا رنگ لے موت ڈری گھبرائی آکھے بدر شاہ نویں گل کسے مولوی نہیں سنائی میں کہ موت ڈری کیونکہ یقین والیاں تے نیڑے جاندی نہیں یہ یقین والے حسین ورگی شان والے دے کول ٹر جائے تے پھر موت نہیں رہندی حیات جب سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت موت نہیں رہندی حیات جو بدل جاندی ہے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات قرآن جو پیا کہندا ہے قرآن کہندا ہے انہاں نو مردہ نہ آکھیا جے بل حیاء ولکن لا تشعرون اے زندہ نے تساں شعور نہیں رکھ دے موت حسین دے سامنے آئی تے موت نہ رہی موت حیات جو بدل گئی موت ویکھن نو تے موت رہی لیکن کیفیت حیات جو بدل گئی نظر تے آندی موت سی لیکن ہے حقیقت جو حیات سی حسین وال موت آئی جس ویلے کوئی بھی حق الیقین والا ہوئے خلیل اللہ نبی ہوئے موسیٰ کلیم اللہ ہوئے میرا مصطفیٰ نبیان دا رسول ہوئے رسولان دا امام ہوئے صدیق اکبر ہومن جڑا حق الیقین والا ہوئے عمر فاروق ہوئے عثمان غنی ہوئے مولا کائنات ہوئے میں قرآن دی سند پیش کر کے دسنا چاہنا کہ جڑا یقین والا یقین دیاں آخری حدانو چھوڑ لگ پوے او دیتے موت قانون تے پورا ہوندہ ہے پر موت نہیں رہندی حیات جب بدل جاندی ہے شاپر شہر آلے ہو جڑا آج بھی کہندا ہے حسین مر گیا حسین دنیا تو چلا گیا یا حسین نو موت آ گئی یا حق الیقین والا او مردہ ہے انہوں زندہ نہ آکھو میں پوچھنا چاہنا کہ حسین مر گیا سی تے نیزے دی نوک تے قرآن پھر کون پردہ سے سبحان اللہ سبحان اللہ عظمت آل نبی بھول نہ جانا لوگ عظمت آل نبی بھول نہ جانا لوگ عظمت آل نبی بھول نہ جانا لوگ دیکھنا غیر کی باتوں میں نہ آنا لوگ اللہم صلی علی محمد وعلا آل محمد آل محمد آل پڑھو آل محمد عظمت آل عظمت آل نبی بھول نہ جانا میں تے لطف دی سیڑھی تے چڑھ گیا پر تو سامنے نہ جرال جاؤ ذرا جھوم کے پڑھو تو غصے نال نہ ویکھو تو میں ذرا تقریر شروع کرا تے شہادت بھی بڑا عظمت آل انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا عظمت آل نبی بھول نہ جانا پڑھو خوشاب والے عظمت آل نبی بھول نہ جھومیا کر انہیں ذوق نال پڑھیا کر کل نو خطاب دی ریکارڈنگ دنیا تے جاوے پتہ لگے روز محفلاں سجان دینے محفلاں سننا جان دینے پڑھنا جان دینے بولنا جان دینے خطیب کو پڑھانا جان دینے نعرہ تکبیر مارنا جان دینے نعرہ رسالت مارنا جان دینے جدو پیندے نے جاگ دینے سن دینے سر ہلان دینے قسم خدا دی قرآن پڑھدا جاواں ذکر حسین پڑھدا جاواں جے تو
ذرا سبحان اللہ اچھی آکھے مینوں شیراں دا تڑکا نہ لانا پوے 22 سال سٹیج دی زندگی تے میں گزارے میں چاہنا ماں یار بڑے شیر لوکاں نوں سنا لے بڑے دوڑے سنا لے مائے ٹپے سنا لے میں 23-24 سالاں دا سی جدوں دا تیری مسجد جتے ڈونگی جی مسجد سی خطاب کرنا آندا سی سبحان اللہ 23-24 سالاں دا سی جوانی جدوں میں آندا سی میں مار سلطان صاحب نے گل آکھیا جی شاہ جی ہن وی تساں جوان ہو میں آکھیا جی چلو تہاڈا حال حاضر فی میں اجے وی جوان ہی ہاں پر میں چاہنا وا ہن قرآن سنیا کرو حدیث سنیا کرو ذکر حسین سنیا کرو سوٹے نو ڈب مایا سنیا تے اچھی سبحان اللہ آکھی تے خوشاب والے تہاڈی سماعتاں دا سٹینڈرڈ کتھوں چیک ہوے گا سبحان اللہ تہاڈے سنن دا لیول کتھوں چیک ہوے گا زاویہ کتھوں چیک ہوے گا تے پھر بولیا کرو نا پتہ لگے تے پچھوں بندہ گل کرے بھی فلانا آیا تے مائے سنا گیا فلانا آیا تے کسے سنا گیا تے کدی اے بھی آکھیا کرو اسے قرآن سننے نبی دا فرمان سننے عظمت آل نبی اینج گونج پا دیو کہ درو دیوار ہل جان تے خوشاب دیاں دیواراں نو پتہ لگ جائے قرآن سننا لے بیٹھے نے نبی دا فرمان سبحان اللہ عظمت آل نبی پڑھو بولو آوازاں کٹو رب دا نا جے کی ہو گیا آوازاں بند ہو گئی ہیں عظمت آل کوئی نہیں پڑھنا میں بندے تائیں دو نال لے کے آسی بھائی جی فیصلہ بادو میرے سر تے قرآن رکھا لو میں کدی مار سلطان کو 60,000 نہیں منگیا 50,000 نہیں منگیا 40,000 نہیں منگیا میں جدوں آیا للہیت واسطے پھر تساں پچھو آکھنا کٹھی کمیٹی پائی ہے بدل شاہ نا 18 سال ہو گئے مولوی بدل لو یا مولوی کیوں نہیں بدلدا ہے مولوی دکاندار نہیں اسی ذکر آل رسول کرنا قسم رب دی مسجد وچ بیٹھ کے پیا دسنا گڈی تے آن جان دا پیٹرول یاسین بواد وے تے بدر شاہ خطاب کر جاندا ہے تے بدر شاہ آوے خطاب کرن واسطے تساں عشاء ویلے آئے ہو میں عصر ویلے آئے بیٹھا تے میں پھر گل میرا خطاب اگے خوشاب تے پھر ڈیرہ اسماعیل خان میں پیا جانا تے میں دسنا چاہنا بھئی بھائی جی تھوڑی جی تھکاوٹ لا دیا کرو سبحان اللہ کہہ کے تے تھوڑا تھوڑا میں اے تے ہن تانوں نہیں کہن لگا بھی جے مطلب میں مار سلطان جے مینوں پٹرول پوا دیندا تے باقی تسی ہمت کرنی ہے کیونکہ تساں کرنی کوئی نہیں پر میں چاہنا کوئی رب دا نام جے سبحان اللہ تے آکھ چھڑیا کرو سبحان اللہ پچھوں مینے تے نہ دیا کرو بھی 18 سال دا بدر شاہی سنائی جاندے ہو مولوی بدل لو 60,000 کتھوں لے آئیے سبحان اللہ کتھوں لے آئیے کتھوں سنیے نہ 60,000 ہوئے نہ مولوی ہونی آن میں پیا کہنا کہ تسی بہ کے سننے والے ہو تے مل کے پڑھیا کرو عظمت میں گلاں بڑیاں ساریاں سنیاں او جنہ دے سٹیج دا رنگ کالا لکھاں روپیہ لے کے ٹر جاندے نے ساڈا تے ایتھے پٹرول مک جاندا کسے دا قید آباد مک گیا تے کسے باقی دھکا شکا لا کے گھر پہنچ جیدا گل پلے پیندی ہے بھئی تے اجے بھی غصے نال پہنا تے دو چار گلاں ہور کر جانا سبحان اللہ ہن آکھو سبحان اللہ اچھی عظمت آل نبی تھکے بیٹھے نے ٹٹے بیٹھے نے مینا ملو مینا پڑھو گے تو میں پھر اگے ٹرنا نہیں تو میری تے گڈی رک گئی 1 گھنٹہ تک ہی روگی عظمت آل اینا کوئی نہیں پڑھنا یاسین میں انہوں نے پڑھا کے جانا سارے نماز پڑھ دے اللہم صلی علی محمد وعلی آل محمد مینوں بھی پتہ لگے آل محمد والے بیٹھنے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگ دیکھنا غیر کی بات تو میں نیا نا لوگ یہ بھی گلاں ہونیاں یہ پچھوں آکھنا ہی آکھنا یاسین مولوی او لیا گا سانو تے نہ ذلیل کرے آپ ہی پڑھی جاوے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا رب آپ پڑھیا ہے سبحان اللہ جڑا گونگا بیٹھے نو موت پیندی رب ہو کے اہل بیت دی شان قرآن وچ پڑھ کے لوکاں نو دسدا پیا گونگیو بولو جڑا پڑھے گا رب دی سنت ادا کرے سبحان اللہ خدا نا جے پڑھ لو جڑا رب دی سنت ادا کرے گا بولیا کرو تو بول دے نہیں نہ سنی ہو تو پھر تاں چڑھائیاں ہو جاندیاں فلانے انج کہہ گیا فلانے نے انج کرتا فلانے نے میں بس اشارے کردا پیا فلانے پھر انج ہی کردے نے تساں بولنا اودوں جدوں گڈی اتوں دی لنگھ جائے مگروں احتجاج کرنے جدوں اگلے بل دین لگ پیندے میٹر لان والے آ جاندے سبحان اللہ عظمت آل نبی ہاتھ چوک دے یار عظمت آل نبی بھول نہ جانا
آل لبے بھول نہ جانا لوگو وقت آ جائے کر دل پہ کوئی ایسا وقت آ جائے کر دل پہ کوئی ایسا سر کٹا دے مگر سر نہ جھکانا لوگ سر کٹا دینا تو تھک جاندے ہاتھ چک لو سر کٹا دینا مگر سر نہ جھکانا نعرہ تحقیق نعرہ حیدری سر کٹا دینا مگر سر نہ جھکانا لوگ اگر یہ چاہو کہ تمہیں اگر یہ چاہو کہ تمہیں عزت و توقیر ملے سبحان اللہ تمہیں عزت و توقیر ملے اگر یہ چاہو کہ تمہیں عزت و توقیر ملے اہل سادات کو آنکھوں پہ بٹھانا لوگ اہل سادات کو آنکھوں پہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری حسینیت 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 پتہ چلیا موت موت نہیں رہندی حیات وچ بدل جاندی بولو موت ایہو ہی وجہ ہے کہ میرے پیر نے نیزے دی نوک تے قرآن پڑھیا اچھا جدو وقت آیا نا 10 محرم دا جدو موت حیات وچ بدلی ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات وہ وقت آیا نا جس ویلے قرآن آخدا یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی وہ وقت آ گیا حضرات جیوکار کربلا دے اندر میرے امام علی مقام جو 10 محرم دا دن آ گیا میں جدے بارے پٹڑی تے گڈی پیا چڑھاندا سا تانوں دسنا دا پیا کہ حق الیقین والیاں دی شان اے وے رب کائنات فرماندا انہاں شہیداں نوں مردہ نہیں جی آکھنا انہاں نوں موت اے نہ آکھیا جے موت دا قانون بدل جاندا وے انہاں نوں آکھنا جے لوگ ایسے لوگ نے جڑے اللہ دے رستے وچ قتل کر دتے گئے نے انہاں نوں مردہ نہیں آکھنا بلکہ حیات والا مننا ہے انہاں دی حیات انہاں دی زندگی تہاڈے شعور تو وراء الورائے حضرات زیوکار جدوں موت رقص کرن لگ پئی امام علی مقام خیمیاں دے اندر نے بہت جلدی نال لے جانا مصائب پڑھ دینا میرے امام پاک نے جس ویلے ویکھیا علی اکبر شہید ہو گئے علی اصغر شہید ہو گئے اون شہید ہو گئے عباس شہید ہو گئے امام قاسم شہید ہو گئے جدوں سارے شہزادیاں دیاں جس ویلے شہادتاں ہو جاندیاں نے میرے امام پاک ویکھیا خیمیاں دے اندر امام زین العابدین لیٹے ہوئے نے بیمار نے نکاحت کمزوری ہے اوے 3 دن دے دریائے سیدی ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود ود جانا دتیاں اوے ناغازی شیر جوانا میرے امام پاک امام زین العابدین دے قریب ٹر جاندے نے زین العابدین اٹھن دی کوشش کردے نے ابو جی ٹھہرو میں اٹھدا واں ملن واسطے بلکہ میں آپ جام شہادت نوش کرنا چاہنا وا میرے امام فرمایا حسینیاں دی نسل تیرے وچوں چلے گی زین العابدین نہ پردہ دار بیبیاں نو مدینے واپس تو پہنچانا ہے انہاں شہزادیاں دی عزت و ناموز دا خیال رکھنا وے میرے امام پاک امام زین العابدین نو پیار کردے نے محبت کردے نے پیار کر کے امام پیچھے مڑے نے جدوں شہزادے نال پیار کیتا فرمایا ام رباب قریب آ جاؤ لیلا قریب آ جاؤ ام اسحاق قریب آ جاؤ شہر بانو قریب آ جاؤ سیدہ زینب ہمشیرہ قریب آ جاؤ سیدہ زینب میرے امام دے قریب آ جاندیاں نے میرے امام نے نصیحتاں کیتیاں فرمایا اپنے پردے دا خیال کریا جے واپس مدینے جانا ہے علی دی جائیے اے زینب اپنیاں پردہ دار بیویاں نو آکھیا شہزادیو خیال رکھیا جے اس حرم دے تقدس دا تساں خیال رکھنا ہے تقدس تو مراد اے کہ تساں صبر کرنا ہے
صبر دا دامن نہیں چھوڑنا شہزادیو خیال کرے آجے حسین نال پیار کر دیا جے نانے دے دین نال محبت کرنے والیاں جے میرے امام نے جس ویلے نصیحتاں کیتیاں تبلیغ کیتی سیدہ سکینہ ننھی جی شہزادی میرے امام دے قریب آ جاندی ہے میرے امام نے دست شفقت پھیرے آئے میرے امام پیار پہ کر دینے امام نے فرمایا سیدہ زینبی میری ہمشیرہ ہے میری ننھی جی ٹی ہے ایدہ خیال رکھنا میں اے رات نو میرے سینے تے سر رکھ کے لیڑ دیئے ایدہ خیال رکھنا میں اے شہزادی پچھو روندی نہ روے اے تڑپ دی نہ روے پچھو پاپل نہ کر دی روے میرے امام جویں حکم ہوئے امام پاک جس ویلے تیاری کر کے اپنے کوڑے دے قریب جاندے نے سیدہ زینب نے امام نو کوڑے تے سوار کیتا اوے جدوں میرا جن نبی نو ہویا اوے جبریل براق تھمایا جدوں علی والخیبر چلے تے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا اوے واگاں پکڑن والا جدوں وار حسین دا آیا تے پکڑ لگام کوڑے دی بی بی آکھے لے چڑھے امڑی دیا جایا حضرات جی وقار میرے امام پاک جس لے کوڑے دے قریب جاندے نے سیدہ نے امام پاک نو کوڑے تے سوار کیتا وے امام کوڑے تے سوار ہو کے میدان جنگ وال نکلن واسطے جدو خیمے جو باہر آ گئے امام نے مدینے وال منہ کیتا ہاتھ اٹھا کے دعا منگنی شروع کر دیتے یہ نانا جی میں جا رہا ہوں اللہ میری حاضری قبول فرما لوے رب کائنات دی بارگاہ اندر دعا کر کے نانے تے درود و سلام پڑھ کے میرے امام پاک جس ویلے گھوڑے تے سوار ہو گئے گھوڑے تے سوار ہو کے میرے امام نے جس ویلے گھوڑے نو اڈی ماری گھوڑا چلن دا نا نہیں پیا لیندا گھوڑا چلن دا نا نہیں پیا لیندا مورخین لکھدے نے امام نے پھر جلدی نال گھوڑے نو چلان دی کوشش کیتی گھوڑے نو اشارہ کیتا کی گل ہے گھوڑے آؤ علی اکبر دی واری آئی جلدی نال ٹر پیا اون دی واری آئی جلدی نال ٹر گیا عباس دی واری آئی جلدی نال ٹر گیا قاسم دی واری آئی جلدی نال ٹر گیا ہن جدوں حسین دی واری آئی ہے گھوڑیا تمہیں جواب دے گیا امام گلاں پہ کر دینے میرے امام دے کناں وچ ننیاں سسکیاں دی آواز آئی انج لگدا جویں کوئی روندا ہووے ننیاں سسکیاں لیندا ہووے میرے امام نے جس ویلے زمین کربلا ول ویکھیا ننھی شہزادی میرے امام دی سیدہ سکینہ کھلوتی ہوئی ہے گھوڑے دی واگ پھڑ کے کھلوتی ہوئی ہے تے پئی روندی ہے وے گھوڑیا ٹھہر جائیں تینوں انیاں جلدیاں کادیاں نے وے ٹھہر جائیں میرے بابل نو لے کے جان والیا وے ٹھہر جا علی اکبر نو لے کے گیا واپس نہیں آیا اور نو لے کے گیا واپس نہیں آیا عباس نو لے کے گیا واپس نہیں آیا قاسم نو لے کے گیا واپس نہیں آیا وے گھوڑیا ٹھہر جائیں ہن میرے باپ نو لے کے چلیو مینوں پتہ ہے تو واپس نہیں آنا ٹھہر جاؤ ذرا سکینہ نو اپنے بابل دا چہرہ رج رج کے ویکھ لین دے سیدہ دی ہچکی بج گئی رون لگ پیاں نے نالے بابل دا مکھڑا پیاں ویندیاں نے میرے امام دیاں ٹائیں نکل گئیاں امام نے گھوڑے تو زمین کربلا تے چھلانگ لائی شہزادی نو سینے نہ لایا فرمایا سیدہ علی اکبر گیا انج نہ کیتائی علی اصغر گیا انج نہ کیتائی اون گیا انج نہ کیتائی عباس گیا انج نہ کیتائی قاسم گیا انج نہ کیتائی شہزادی ہن حسین دی واری آئی ہے تو بھی آ کے اپنے بابل واسطے انج رونی ہے پئی شہزادی رو کے عرض کر دیے ابو جی ہن سکینہ نڈالے ہن سکینہ یتیم ہو جائے گی ابو جی سکینہ نو باپ دے سینے تے سر رکھ کے سون دی عادت پئی ہوئی ہے ابو جی سکینہ بابل کرے گی ابو جی سکینہ بابل کرے گی بابل دا سینہ نظر نہیں آوے گا ابو جی ہن میں کنوں باپ آکھاں گی میرا باپ دنیا تو ٹر چلے آئے ہن میں روواں گی دستے شفقت کون پھیرے گا ابو جی روواں گی میرے ہنجواں نو کون صاف کرے گا ابو جی مینوں پیار کون کرے گا سکینہ روے گی چپ کون کرائے گا شاہپور شہر والےو ننیاں تیاں باپ نال بڑا پیار کردیاں اللہ دی قسم ننیاں شہزادیاں ننیاں تیاں جدو باپ گھر جاندا جے اوے پیراں وچ جُتیاں پواندیاں جے باپ دیاں زلفاں سوار دیاں جے باپ دنیا تے جاوے جنازیاں دیاں رون
رونقاں دیاں جے اے شہزادیاں جے اے پردیساں دیاں باپ نال بڑا پیار کردیاں نے اپنیاں تیاں ول ویکھ ننیاں شہزادیاں نوں اوے کھلونے لے کے دین والیو ننیاں شہزادیاں انگلی نال لا تفریح پلیسز تے جان والا جگہ جگہ تے شہزادیاں نال ننیاں تیاں دے دستے شفقت پھیرن والا انہاں شہزادیاں نوں راتی 1 بجے پتہ لگ جائے باپ آ گئے شہزادیاں دوڑ کے دروازے کھول دیاں نے باپ دیاں زلفاں سوار دیاں نے قسم خدا دی ادھی رات باپ کر جاوے تیاں پیار کر دیاں نے میرے امام نے جدو شہزادی نو سینے نہ لایا ہوئے گا تیرا شفقت پدری دا چشمہ لا کے وے اولاداں والیو میرے امام دا کلیجہ پھٹ نہیں گیا ہوئے گا امام دیاں ٹائی نہیں نکلیاں ہون گیاں پر میرا امام حق الیقین والا ہے میرا امام صابرہ دا امام ہے امام نے شہزادی نو سینے نہ لایا پیار کی تو فرمایا حسین صابر دی تیئیں سکینہ میری تی صبر کر حوض کوثر دے جام لے کے او تیری دادی فاطمہ زہرا کلوتی ہوئی ہے ان قریب جنت اندر ملاقاتاں ہون گیاں میرے امام پاک نے جس ویلے شہزادی نو پیار کیتا شہزادی نو سینے نال لایا آواز دیتی سیدہ زینب عرض کیتی ویر حکم ہوئے فرمایا میں کہہ کے آیا سا میری ننی جی شہزادی روندی نہ پھرے یا امام پتہ نہیں لگیا قیامت سغرا دا یا عالم بپائے صبح تو جمعہ دا ویلا ہو چلے آوے شہزادیاں رو رو کے نہیں ڈالنے پتہ نہیں لگیا کتے سکینہ باپ دے پیار اندر باہر آ گئی ہے امام دے پیار چ رونا لیو امام دی محبت چ رونا لیو آل رسول دی فضیلت بیان کرنا بھی قرآن دا طریقہ ہے آل رسول دے عشق وچ رونا بھی قرآن دا طریقہ ہے قرآن ایوب علیہ السلام دے مصائب بیان کردا ہے یوسف نبی دے مصائب قرآن بیان کردا ہے میں بس اشارہ کر دیاں جڑے کلے فکر حسین والے نے انہاں واسطے جڑے کلے ذکر حسین والے نے انہاں واسطے میرا چونکہ ٹاپک سبجیکٹ نہیں تے قرآن پڑھدا میں مصائب دیاں گلاں کردا تینوں دسدا ہے جڑا رونا دھونا ہے ایویں داستاناں کسے کہانیاں نہیں یہ بھی قرآن دا طریقہ ہے یہ بھی قرآن دا سلیقہ ہے بس میرے امام نے پیار کیتا سیدہ نو سینے نال لایا سیدہ زینب نے جدو شہزادی نو پکڑیا یار شہزادی خیمیاں ول گئی عشق آل رسول دا چشمہ لا کے ویکھتے سہی مینوں انج لگیا تی پیچھے ہاتھ کر دی ہوے گی تے خیمیاں ول جاندی ہوے گی پھپھی ٹھہر دے جاؤ ایڈی جلدی خیمیاں وچ لے جاؤن دی ایڈی کیڑی جلدی ہے میرے پاپل نو تک لین دے پھر نظری نہیں آوے گا پھر نظری نہیں آوے گا اللہ دی قسم تیاں انجی پیار کر دیاں نے جے کوئی آکھے کتھے لکھیاں نے گلاں اللہ دی قسم تیاں انجی پیار کر دیاں نے انجی محبت کر دیاں نے انجی مودت کر دیاں نے سیدہ خیمیاں وچ گئی امام گھوڑے تے سوار ہو کے اپنی تی نو چلے آئے عشق آل رسول دا چشمہ لو مینوں انج لگیا آسمانوں دے دروازے کھل گئے ملائکہ نے تڑپ کے ویکھیا مینوں انج لگیا بدر شاہ جنت دیاں حوراں نے تڑپ کے جھانکیا زمین تے مینوں انج لگیا قیامت تک باپ تے دھی دا کدی کلاوا نہ کھلدا کہ سیداں دا امتحان لینا مقصود نہ ہوندا میرے امام پاک نے گھوڑے نو جلدی نال دوڑایا سواری دوڑائی تھوڑا جا کے گئے جڑا رستہ مدینے والوں آوندا ہے رستہ مدینے والوں آوندا ہے گرد و غبار اڑدی ہوئی نظر آئی میرے امام پاک نے ویکھیا انج لگدا مدینیوں کوئی امداد آ رہی ہے کوئی لوگ شہادتاں دا درجہ حاصل کرنے واسطے آ رہے نے بڑی جلدی نال عرض کردے ہیں یار اس امام پاک دی کلی شہادت نو بیان کراں تے 1 گھنٹے دے مصائب بندے نے میں جلدی نال بیان کر دیاں میرے امام نے مدینے والے منہ کیتا ہے گڈا چی سوار قریب آ جاندا ہے قریب آ جاندا ہے قریب آ جاندا ہے اے ذکر مصائب ساریاں گلاں بچے بچے نو یاد نے پر پڑھنا قرآن دا طریقہ سلیقہ ہے اساں رونے ہاں انہاں ہنجواں نو باعث نجات بنانے ہاں حضرت زیوکار میرے امام نے جس ویلے مدینے والے منہ کیتا نا چاچی سوار قریب آ گیا کون ہے کتھوں آیا ہے انہیں آکھیا میں اکبر میں سغرا دا قاصد حضرتی
تے میں شہر مدینیوں آیا میں سغرا دا قاصد حضرتی اے میں شہر مدینیوں آیا اے جس بچی نو چھڑ آیا سے اس دا خط میں لے آیا سیدہ دا خط ویکھیا امام رو پہ لکھے نہ اکبر آیا ترجمانی کی نہ اکبر آیا تے نہ اصغر آیا نہ آئی پین سکینہ باج بھیراواں سنجا لگدا اے مینوں شہر مدینہ ابو جی پوچھیا جے اکبر کیوں نہیں آیا میں اڈیک دی پئی ہوں اصغر کیوں نہیں آیا آن کیوں نہیں آیا محمد کیوں نہیں آیا کیوں نہیں آئے شہزادے میں آواں گی علی اصغر نو چکاں گی پیار کراں گی سینے نال لاواں گی امام رو پہ ڈاچی سوارا جلدی نال مڑ جاؤ حسین ابن علی جا رہا بے تھوڑی دیر گزرے گی حسین بھی شہید ہو جائے گا جا جلدی نال ٹر جاؤ میرا پیغام میری بیٹی سغرا نو پہنچا دیویں سغرا جس اصغر نو ڈیک دیے پئی جس اکبر نو ڈیک دیے پئی جس آن نو ڈیک دیے پئی جس محمد نو ڈیک دیے پئی جس علی اصغر واسطے کھلونے بنا کے رکھے علی اصغر شہید ہو گیا ہے آن شہید ہو گیا ہے عباس شہید ہو گئے سارے شہید ہو گئے نے ہن تینوں اصغر چکنا نصیب نہیں ہوے گا ہن تینوں اکبر چکنا تینوں اکبر نال پیار کرنا نصیب نہیں ہوے گا سیدہ سکینہ سیدہ سکینہ سیدہ سکینہ تے نظر آئے گی پر اکبر نظر نہیں آئے گا اور نظر نہیں آئے گا امام نے جس ویلے جواب دیتا حضور کی ہویا کوفے والے تے تواڈے مرید سن اے تے تواڈے بڑے کلمے پڑھن والے سن بڑا پیار کرن والے سن میرے امام فرمایا کوفی لا یوفی نکلے نے اے کوفی لا یوفی نکلے نے جا جلدی نال واپس ٹر جا کے تینوں بھی شہید نہ کر دین امام فرمایا واپس ٹر جا جلدی نال میری تی سغرا نو میرا سلام آکھی آکھی تیرا پاپل بھی چند لمیاں دا مہمان تیے ہن تینوں پاپل بھی نظری نہیں آنا ہن اصغر بھی نظری نہیں آنا ہن اکبر بھی نظری نہیں آنا ہن آن بھی نظری نہیں آنا ہن محمد بھی نظری نہیں آنا تیے صبر کری بس جنت اندر ملاقاتاں ہون گیاں حوض کوثر تے ملاقاتاں ہون گیاں میرے امام نے خط پکڑیا شہزادہ علی اکبر دے جسم دے ٹکڑیاں تے آ گئے امام نالے روندے نے نالے دھی دا خط پڑھ کے شہزادہ علی اکبر شہید نو سنا دے نے لوگوں شہید زندہ ہے نا شہید زندہ ہے نا شہید زندہ ہے نا میرے امام پڑھ کے پہ سنا دے نے لے اکبر خط سغرا دا او تینوں یاد کریں دی او اجے بھی آس ملن دی رکھ دی اوے تیرا پتا پوچھیں دی رامی اوے دے جواب وے سغرا دیا ویرا میرے امام پاک جس لئے خط سنایا خط سنا کے واپس میرے امام سواری تے سوار ہو کے میدان جنگ اندر ٹر گئے امام نے خطاب فرمایا آخری جملے سندا چلی یار میرے امام پاک نے بہت سارے ظالمان واصلے جہنم کرن تو بعد میرے امام پاک نے جس ویلے ویکھیا نا امام نے ویکھیا میدان جنگ اندر کوئی بندہ لڑن دی جرت نہیں پیا کردا علی دا پتر کھلوتا ہویا ہے علی دا پتر کھلوتا ہے فاتح خیبر دا شہزادہ کھلوتا ہے آواز آئی یک بارگی حملہ کر دیو امام تے یک بارگی حملہ کر دیو بس یارو تیراں والیاں نے تیراں دا مین برسانا شروع کر دیتا نیزیاں والیاں نے نیزیاں دیاں نیاں سدیاں کر لیاں نے اوے پرچھیاں والیاں نے پرچھیاں دے وار شروع کر دیتے سرزمین شاہپور شہر آلیو شاہپور شہر آلیو میرے پیر حسین والے پرچھیاں دے منہ سدھے ہو گئے نیزیاں دیاں نیاں سدیاں ہو گئیاں بچ بچ کے وار کرن والے جدو بچ بچ کے وار پہ کر دینے بچ بچ کے وار پہ کر دینے میرے امام پاک نو ایک تیر آیا وے میرے امام دی پہ
پیشانی وچ پیوست ہو گیا امام لڑکھڑا گئے ایک نیزہ آیا امام دے سینے وچ پیوست ہو گیا امام زمین کربلا ول آن لگ پے جدو زمین کربلا ول آئے گھوڑے نے گھٹنے ٹیک دیتے میرا پیر زمین کربلا ول آ رہا وے مینوں انج لگیا سیدہ زہرا نے آگوش کھول دیتی ہوے گی وے سنبھل جاویں وے مسافر بچیا وے میں چک لاواں وچ جھولی سنبھل جاویں وے مسافر بچیا وے میں چک لاواں وچ جھولی شالا جاون دو زخلوں بچیا جنہ تیری لاش مٹی وچ رولی بس یارو امام زمین کربلا تے آگے شمر دوڑ کے آیا میرے امام دے سینہ اقدس دے آ کے بیٹھ گیا امام نے پوچھا وقتی ہویا جمعے دی اذاناں دا ویلا ہو گیا جڑے حق الیقین والے ہوندے نے جدوں دنیا تو جاندے ہون تے نماز نہیں چھڑدے حق الیقین والے جڑے ہوندے نے شہید ہوے جڑا حق الیقین دے درجے تے فائز ہو کے حق الیقین دا چشمہ لے کے موت نو ویندا ہے لوکاں واسطے بھی شہید حق الیقین دا درجہ رکھدا ہے میرا پیر حسین ابن علی لوکی تے دنیا تو جاندے نے نا کیونکہ شہید زندہ ہوندا ہے شہید بولو زندہ ہوندا ہے دنیا تو جا کے بھی وہ علم الیقین تو اگے عین الیقین تو اگے حق الیقین دے درجے تے فائز ہو کے میرے پیر نے نیزے دی نوک تے چڑھ کے قرآن پڑھ کے لوکاں نو دسیا لوگو اگے تے قرآن کہندا سی نا اگے تے قرآن کہندا سی نا کہ شہید زندہ نے لوکی کہندا سی قرآن کہندا تے سمجھ نہیں آندی میرے پیر حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ نے قرآن پڑھ کے شہادت تو بعد نیزے دی نوک تے قرآن پڑھ کے تلاوت کر کے قرآن دی اس آیت تے مہر تصدیق ثبت کر کے پریکٹیکلی لوکاں نو دس دیتا جڑا قرآن کہندا سی حسین نے تلاوت کر کے دس دیتا ہے آؤ ویکھو حسین وال شہید زندہ آ جائے آکھو نا سبحان اللہ میرے امام پاک دا جس ویلے آخری ویلا ہو گیا یار امام پاک جس ویلے سر سجدے وچ رکھیا امام پاک دے گردن تے شمر نے خنجر چلا دیتا سر تن تو جدا ہو گیا امام شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون امام شہید ہو گئے گھوڑا تڑپدا بلکدا سیدہ زینب دے خیمے وال گیا سیدہ رو پیاں خالی گھوڑا ویکھ کے بی بی اوے رو رو کر دی زاری ویر میرے نو کتھے چھڑ آیا اے دس حقیقت ساری اوے کس نے خنجر چلایا تے کس نے ماریا تھاڑا کی کر پھر زمین تے ڈگا اوے عرش عظیم دا تارا اوے چھالا وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا شالا وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نمانیاں پہنا جس پہن دا ویر نہیں کوئی اس کی دنیا تو لینا تے بس یارو قتل حسین اصل میں اے مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد کرنا اللہ ساڑی حاضرین اپنی بارگاہ دے درجہ قبولیت عطا فرمائے اللہ کریم سانو سارے انو ذکر اہل بیت سنن دی توفیق عطا فرمائے اور پھر گھر جا کے ایدے تے عمل کرن دی توفیق عطا فرمائے یار زندہ صحبت باقی وما علینا الا البلاغ